جڑے لوگ ساڈے اسلام دے اتے اور مسئلے کے اہل حق اہل سنت دے اتے بہتان لاندے نے، انہاں دے واسطے میں ایک کوئی فرمان حضرت سلیمان فارسی دا سنا کے میں ایک شہر دے اندر مکانا چاہنا وا۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے پوچھا، حضور تھوڑے والد دا کی نام ہے، تھوڑی اماں دا کی نام ہے؟ آپ نے فرمایا اماں دا نام بھی اسلام ہے تے ابے دا نام بھی اسلام ہے۔ فرمایا ساڈا وہی ہے جڑا اسلام دے چلن والا ہے، جڑے گشتیاں نال تے کنجراں نال اٹھن بیٹھن تعلق رکھن گستاخاں نال، ساڈا انہاں دے نال کوئی تعلق نہیں، اور نقلی سنی ہو سکتا ہے، اصلی نہیں ہو سکتا۔ تاں کر کے ساڈے بزرگ فرماندے نے کہ نقلی سنی شادیاں اندری دیاں ہن نچاندے، نقلی سنی شادیاں اندری دیاں ہن نچاندے، اصلی سنی شادیاں اندر دین نبی دا سن دے سناندے۔ او خدا دے بندیا انہاں دا اٹھنا بینا ہوئے جڑا غم بھی ہوئے باغ نبی دی شرع نو پسند کرن گے، لیکن اتھے قوم ٹی وی لگی ہوئے کنجر ہون تے 100 گھنٹے کی 24 گھنٹے لا دیندی ہے، دین مصطفیٰ بیان ہوئے انہاں نو مروڑ پہ جاندے نے۔ میں آکھیا نا سکول والیاں دا سبق پڑھیا ہوئے، جنہاں محمد عربی دا سبق پڑھیا ہوئے، انہاں دے دل دے اندر ماسا بھی ایہو جا خیال نہیں آ سکدا۔ انہاں دے دل دے اندر او پوندی ہے کہ کوئی دین دسن والا بن جاوے، دسنا انہاں دا کم ہے، مننا اساں فقیراں دا کم ہے۔ او خدا دے بندیا اکھے حالات خراب